جکوں صحابہ دا پیار کہنی او کہیں قطار شمار کہنی اوندا مقدر ہے گھپ اندھارا جتھاں چمک دے اے چار کہنی جکو صحابہ دے نال بغضے اوندی حیاتِچ قرار کہنی کوئی بے ادب ہے تا ہووے پیا میں اوندے لہجے جواب دے وہاں میں ہاں صحابہ دا نوکر عصمت مرائے گھٹیا معیار کہنی برائے گھٹیا معیار کہنی جیکو صدیق آکھیا ہے خود مصطفیٰ مصطفیٰ دی ادا ہے خدا دی رضا مصطفیٰ دی ادا وچ بھی صدیق ہے سہیں خدا دی رضا وچ بھی صدیق ہے جہندے پچھو نمازاں پڑھن مرتضیٰ جیکو صدیق اکبر دا لقب ملیا جہندے احسان اسلام تے ڈھیر ہن جیکو صدیق منی ودے غیر ہن جگ دا سلطان صدیق آکھے جیکو رب دا قرآن صدیق آکھے جیکو او کو کہیں جے گوائیاں دی کوئی لوڑ نہیں او کو کہیں جے صفائیاں دی کوئی لوڑ نہیں گوائیاں دی کوئی لوڑ نہیں او کو کہیں جے صفائیاں دی کوئی لوڑ نہیں جیرا عشق نبی وچ فنا دستا ہے جن تے دیکھے او نہیں مصطفیٰ دستا ہے عشق نبی وچ فنا دستا ہے جن تے دیکھے انہیں مصطفیٰ دستا ہے مصطفیٰ دی رضا وچ خدا دستا ہے جہندے اندر ہے عشق نبی موجزن جیکو اپنے تو پیارے حسین و حسن جیرا عاشق نبی دے چھڑاوے ودا عشق عربی دے وچ گھر لٹاوے ودا گھر دے کندھیں او تو سوئی لہاوے ودا او کو شایاں کمایاں دی کوئی لوڑ نہیں او کو کہیں جے صفایاں دی کوئی لوڑ نہیں او کو کہیں جے صفایاں دی کوئی لوڑ نہیں میری محبت ہے تقاضا نبی دے پیارے عقید تارے اے عود خندق حنین بدری صحابہ سارے عقید تارے صدیق عثمان عمر علی جائیں حسین دلارے عقید تارے الف تو والناس تئیں ہدایت تری سپارے عقید تارے قرآن کو پڑھ سمجھ کے پڑھ تو قرآن ول پیا دسیں دے جتھا محبت مصطفیٰ کو خدا محبت اتھائیں کریں دے اتھا محبت مصطفیٰ دی جتھا ہے شامل رضا خدا دی